فرما دینے کائنات دے لوگو اے جڑا میرا رستہ ہے، اے جڑا میرا منہج ہے، اے میرا جڑا عقیدہ ہے نا، ادعو الاللہ، میں اللہ والتوانو بلاندہ پیاں، اللہ دے دین دی دعوت دیندہ پیاں، اللہ دے در تے توانو جمع کردہ پیاں، اللہ اکبر اللہ حضرات دی وقار سنیا جذرا میرے پیغمبر دے کوڑ اگر کوئی جناب بے اولاد بندہ ہے آگ کے گلہ کیتا ہے آگ کے شکوہ کیتا ہے اللہ دے پاک پیغمبر جی میرے کوڑ اولاد کوئی نہیں میں نو اولاد دے دو تے اللہ دے نبی نے اے نہیں فرمایا آپ لیا میں تنو اولاد دے دے بلکہ اللہ دے نبی نے فرمایا ہاں بے لیا میں تینو اللہ دے در تے لے کے جاواں کیونکہ اولادہ دین والا میں نہیں ہاں اولادہ دین والا اللہ گئے اور اکیلا گئے اگر کوئی میرے پیغمبر دے کوڑ جناب والا ہنج کر کے بیمار آگئے ہے آگ کے بیماری دا شکوہ کیتا ہے آگ کے بیماری دا جناب والا دکھڑا سنایا ہے تو اللہ دے نبی نے نہیں فرمایا آپ لیا میں تینو شفاوہ دے دیواں میں شفاوہ دا مالک آؤں بلکہ اللہ دے نبی نے فرمایا آپ لیا میں تینو اللہ دے در تے لے کے جاواں ادعو الاللہ کیونکہ شفاوہ دین والا میں نہیں آؤں شفاوہ دین والا اللہ ہے اللہ اکبر اللہ اگر کوئی بندہ جناب اینج کر کے پوکھ دا جناب شکوہ کر دے آگے آندہ اللہ دے نبی جی گربتاں بڑیاں زیادہ کھان واسطے روٹیاں کوئی نہیں پان واسطے کپڑے تے جناب لباس کوئی نہیں اللہ دے نبی نے اے نہیں فرمایا اوے بیلیا آ میں خزانے آتا مالکاں تینو روٹیاں بھی دے دیواں تیریاں پکھا مقادماں بلکہ اللہ دے نبی نے فرمایا آپ لیا میں تینو اللہ دے در تے لے کے جاواں کیونکہ جناب غربتہ مکان والا میں نہیں ہاں غربتہ مکان والا اللہ گئے اگر کوئی بندے نے آکے اینج کر کے شکوہ کیتا ہے سونیا عزت چاہی دیئے آپ نے اے نہیں فرمایا آپ لیا میں تینوں عزت دے دیواں میں جناب عزتاں دا مالک آؤں میں ذلتاں دا مالک آؤں بلکہ اللہ دے نبی نے فرمایا ادعو الاللہ آپ لیا میں تینوں اللہ دے در تے لے کے جاواں عزتاں دین والا میں نہیں آؤں عزتاں دین والا اللہ دی ذات گئے اللہ دی ذات گئے اللہ اکبر اللہ اے میرے پیغمبر دا منہج گئے اے میرے پیغمبر دی جناب والا تعلیم گئے فرمایا قل حاضی سبیلی ادعو الاللہ علی بصیرت انا ومن اتبعنی وَسُبْحَانَ اللَّهِ وَمَا أَنَا مِنَ الْمُشْرِكِينَ اللہ اکبر اللہ اللہ پاک دے پیغمبر فرما دینے کائنات دے لوگو میں توانو اللہ دے در تے جمع کرنواستے آیا اے جی اللہ دے نبی دا مشن اے جی اللہ دے نبی دا مقصد یعنی اللہ پاک دے بندیانو اللہ دے در تے لے کے ہونا اللہ پاک دے بندیانو اللہ دے قریب کرنا اے میرے پیغمبر دا مقصد گئے اے میرے پیغمبر دا مشن گئے اللہ اکبر پھر جناب انج کہہ لیے اللہ دے نبی فرما دے جے دیوے تے دیندہ اللہ جے دیوے تے دیندہ اللہ عزت دیوے تے اللہ دیوے غربتہ مقاوے تے اللہ مقاوے بیماریاں نو شفا اندر تبدیل کرے تے اللہ کرے اللہ اکبر اللہ رزق دیوے اولاداں دیوے گاج کے بول کون مالک
اللہ مالک اللہ اللہ جے دیوے تے اللہ دیندائے جے دیوے تے اللہ دیندائے رکھ اس تے تو تسلائے جے دیوے تے اللہ دیندائے رکھ اس تے تو تسلائے جیڑا بردہ ہر دا پلائے کتے دیاں ہی دیتی جاندائے کتے پتر نرے اتاندائے کتے دیاں دیتی جاندائے کتے نرے پتر اتاندائے کتے رلوی بارش پاندائے جے دیوے تے اللہ دیندائے جے دیوے تے اللہ دیندائے رکھ اسے تے تو تسلائے اے میرے پیغمبر دا پیغام اے میرے پیغمبر دا مشن ہے اے میرے پیغمبر دا مقصد ہے ادعو الاللہ کائنات دے لوگو میں اللہ دے بندیانوں اللہ دے در تے جمع کرن واسطے آیا میں اللہ دے بندیانوں اللہ دے قریب کرن واسطے آیا